میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس مولا عباد الذین اللہم صل علی محمد وعلی آل محمد كما تحب وترضى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا ہے، میں اج دے اس عظیم الشان مبارک اور مقدس پروگرام دے اندر کوشش کراں گا کہ اپنی گزارشات اور معروضات میں اسے ہی مقام تے مرکوز رکھا، اسے ہی عید دے تحت محدود رکھا۔ جڑا والد قرآن دے پروانے ہو، صحت یابی دے بعد میری اور تہاڈی یہ پہلی ملاقات ہے۔ اس مدید اور طویل جدائی دے بعد میرا پہلا خطاب ہے۔ میں کوشش کراں گا کہ اس طویل جدائی دی کمی نو اج قرآن پڑھ پڑھ کے پورا کر دیتا جائے۔ اللہ میری حاضری قبول فرما لے اور انہاں ساریاں دی تشریف آوری نو شرف قبولیت نہ نواز دے۔ وقت کافی بیت چکا ہے، میں کسی تمہید اور تطویر دی طرف نہیں جانا چاہتا۔ پوری یکجہتی، کامل توجہ، مکمل محویت دینا آج رات رب لیکھے لگا کے عرشہ والے خدا دا قرآن سنو اور مدینے والے مصطفیٰ دا فرمان سنو۔ اللہ رب رحمان دے سچے کلام وچوں جس مقام ذیشان نو میں تلاوت کیتا ہے، دا پس منظر، تہے منظر اور پیش منظرے دے کہ آمنہ دے لال
پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، گد کے کہو صلی اللہ علیہ وسلم دے متعلق مکے والیاں نے یہ کہہ دیتا کہ اے محمد صلی اللہ علیہ وسلم، جب تلک تو زندہ ہے تیرا نام زندہ ہے، جدو تو دنیا تو کوچ کر جائے گا تیرا نام و نشان مٹ جائے گا۔ ایک کہن والیاں نے کہہ دیتا رحمان نے صاحب قرآن تے قرآن دا مقام نازل فرمایا کہ میرے محبوبہ انہاں نو سنا دیو کہ جدے نام نو میں چمکان تے آ جاواں، دمکان تے آ جاواں، اعلان تے آ جاواں، دنیا دی کوئی طاقت او دے نام نو مٹا سکتی۔ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، سونیا جب تک مہتاب ہے، جب تک آفتاب ہے، ارض و سما دا نظام قائم تے دائم ہے، اسمان تے ستارے تمتماندے نے، گلستانہ چ گل نے، چمرستانہ چ پھول نے، باغیچیاں چ کلیاں مسکراندیاں نے، بلبلاں چہکدیاں نے، کلیاں مہکدیاں نے، پہاڑاں دیاں بلندیاں نے، دریاواں دیاں گہرائیاں نے، جب تک مکیے، جب تک مکائے، جب تک زمین، جب تک زمائے، جب تک فضائے، جب تک ہوائے، جب تک خدا دی توحید دا ڈنکا بجدا رہے گا، کائنات وچ تیرے نام دا چرچا ہوندا ہے۔ نعرہ تکبیر، جان رسالت، مسلک اہل حدیث، اے نعرہ نہیں بجا، ناری بجی، ناری۔ نعرہ تکبیر، جان رسالت، مسلک اہل حدیث، مولانا حبیب الرحمان صاحب گردانی۔ میں حیران ہاں کہ کمزور میں وا، بیمار میں رہا وا، صاحب فراق میں رہا وا، آواز تہاڈی بیٹھی، میری کندھے کی آواز تہاڈے تو بیان۔ میں قبرستانہ چ بانگا قائم دا قائل نہیں، مجمع میرے سامنے تے کئی انج نظر آتے ہیں جی سپ مارنا ہے، بڑے غصے چ بیٹھے، کوئی پتہ نہیں کی کو آندا ہے، کی سناندا ہے، کی کہنا ہے، کی نہیں کہنا۔ ایک بات سنو، بار بار مینو یاد دہانی نہ کرنی پے، کروانی پے، تاکہ میں کچھ سنا سکاں اور کہہ سکاں کہ جدو میں قرآن پڑھا تے کہنا سبحان اللہ، تے جدو تواڈے تے اپنے پیر و مرشد دا نام پاک لواں محمد تے گج کے کہنا صلی اللہ، او شخص لانتی جے سارے مجمع۔ پھر سنو، او لانتی ہے جیڑا آمنہ دے لال علیہ السلام دا نام پاک سنے تے درود نہ پڑھے محمد۔ اج وہابیاں دے اس عظیم الشان اجتماع دے اندر درود دی انج چھل پی جائے جویں سمندر چ پانی دی چھل پیندی، محمد۔ مولانا کہہ گئے نے اپنی بولی چاہتے نے، وہ جو نام نبی دا سن کر نہیں درود پہنچاندے، او بے نصیب، او جو نام نبی دا سن کر
نہیں درود پہنچان دے ملک نورانی حق انہاں دے اے دعا فرمان دے کی کہندے نے رب نہ بخشے جنت تینو اور درود نہ پڑھنے والے رب نہ بخشے جنت تینو تے نہ تو رحمت پاوے جنت ہویا رام بخیلا تو کیوں کر جنت جاوے او خوش بخت خوش نصیب جنہ دے سامنے اپنے پیر و مرشد دا نام آئے تو بلند آواز نہ کہندے نے صلی اللہ علیہ وسلم مولانا کہندے نے نام نبی دا سن کر مومن سبحان اللہ اور نام نبی دا سن کر مومن جو درود پہنچاون سن درود نورانی ملکا بہت خوشی وچ آون تے کہندے کی نے درود پڑھن والے دے متعلق اللہ بخشے جنت تینو آمین کہہ دیو اور درود پڑھن والے اللہ بخشے جنت تینو اللہ بخشے جنت تینو نال رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی امام الانبیاء صاحب کعبہ غوث اودنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نام پاک دا تذکرہ تے چرچا ہو رہا ہے وربانا لگا ذکرج سونیا پاکستان ہوئے ہندوستان ہوئے افغانستان ہوئے انگلستان ہوئے افریقہ ہو رہے امریکہ ہو رہے عرب ہو رہے عجم ہو رہے کائنات چپے چپے تے ورفانا لگا تیرا نام گونجتا رہے گا اور میں تے کہا کرنا اجے میرا آقا دنیا تے آیا نہیں تے نام پاک دا چرچا پہلے ہو رہا ہے جڑا والے والو ایک اور انداز سمجھانا اجے تے عیسیٰ نبی پیدا نہیں ہویا ایس کتاب دے اتارن والے دی قسم اجے موسیٰ نبی دنیا تے آئے ہی نہیں اجے خلیل اللہ پیدا ہوئے ہی نہیں اجے نوح نبی دنیا تے آئے ہی نہیں اور میں تے کہنا ہناوا اجے تے آدم پیدا ہوئے ہی نہیں تے آمنہ دے لال دے چرچے تذکرے پہلے ہو رہے نے تسا کہہ رہے آدم پیدا نہیں ہوئے تے آمنہ دے لال دے چرچے کیویں ہو گئے او ہوئے میں نہیں کہندا قرآن کہندا رحمان کہندا رحمان دا کلام زبان حبیب الرحمان اجے آدم ہی نہیں پیدا ہوئے تے آمنہ دے لال دا چرچا پہلے ہو رہا ہے سپارہ تیسرا جے آواز آندی ہے اللہ فرماتے ہیں وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ
لا تؤمنن به ولا تنصرن قال أجررتم وأخذتم على ذلكم إصري قالوا أجررنا قال فاشهدوا وأنا معكم من اللہ سارے مجمع دے سینے آنو اج قرآن دے نور نال منور فرما. عالم ارواح دی گل ہو رہی ہے. اے میرے آدم، اے نور، اے خلیل اللہ، ذبیح اللہ، کلیم اللہ، دوسرے ہو تیسرے ہو، اے سارے دے سارے اکٹھے ہو جاندے نے. اللہ فرماندے نے میرے نبیو جی جی رب جی میں تانوں گناہ نبوت نہ سرفراز کر دیواں. اے میرے نبیو میں نبوتاں دے تاج تواڈے سراں تے رکھ دیواں، تانوں کتاباں دے دیواں، تانوں میں شریعتاں دے دیواں تے زمین تے دنیا تے بھیج دیواں. اے میرے نبیو تواڈیاں نبوتاں دے سکے جاری ہون، شریعتاں تے کتاباں دے قانون نافذ ہون. اے نبیو میرے نال ایک وعدہ کر کے جانا ہے. اے رب جی کی وعدہ لینا ہے؟ فرمایا تواڈے کسے دے وقت وچ ایک آمنہ دا لال آ جائے، تاکہ حسن و جمال آ جائے، امام الانبیاء آ جائے. اے نبیو پھر تسی دسو کرو گے اللہ جی تسی فرما دیو اچھا میں کی سلوک کرنا ہے؟ فرمایا لتو من النبی والا تنصرنا. اے نبیو جے آمنہ دا لال آ جائے تسا اپنا سکہ نہیں چلانا، آمنہ دے لال دا تابع دار بن جانا. اور آمنہ دا لال آ جائے بولو نو نبی دا سکہ چل سکتا؟ ٹھنڈے ہو ذرا ٹھنڈے ہو بولو چل سکتا؟ آمنہ دا لال آ جائے ابراہیم نبی دا سکہ چل سکتا؟ گج کے بولو آمنہ دا لال آ جائے موسیٰ نبی دا سکہ چل سکتا؟ اور آمنہ دا لال آ جائے عیسیٰ نبی دی مور چل سکتی؟ تو ایک کتاب دے اوتان والے دی قسم ہے جے آمنہ دے لال دے آ جان دے بعد نبی دی مور نہیں چل سکتی تے امام دا فتویٰ بھی نہیں چل سکتا. مسئلہ کیا ہے حدیث، مسئلہ کیا ہے حدیث، علامہ حبیب الرحمان صاحب یزدانی. میرے بھائیو ایک اور انداز میں نوٹ فرماؤ، خاموش رہو، میری آواز پہنچ رہی ہے نا؟ اور ذرا دھیان نہ سنتے رہنا تاکہ تسلسل میرا نہ ٹوٹے، کوئی ضرورت نہیں یار رہن دے. ہاں جی میں عرض کر رہا تھا آگے یہ آگے کہاں نہ پہ گیا. بیٹھ جی بیٹھ جاؤ جلدی بیٹھ جاؤ. آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام آ جان کسے نبی دا سکہ چل سکتا؟ ایک اور گل سنو، قرآن آ جائے تورات چل سکتی؟ اور قرآن آ جائے انجیل چل سکتی؟ قرآن آ جائے بولو زبور چل سکتی؟ تے قرآن آ جائے تے کسے دی فقہ بھی چل سکتی؟ اللہ تعالی قرآن حدیث مبارک فرما. دیکھو نا میں تے تہاڈی بولی چ گل کرن دا قائل ہاں. ساڈے بابا جی کہہ گئے اللہ انہاں دی قبر ٹھنڈی کرے. فرماتے نے جد ہاتھ قرآن حدیث ہوے اودی قسمت دی کی ریس ہوے. آخو الحمدللہ. اور بھابیو کہہ دیو الحمدللہ. میرے وال دیکھو ذرا جد ہاتھ قرآن حدیث ہوے اودی قسمت دی کی ریس ہوے. اور جد ہاتھ قرآن حدیث ہوے اودی قسمت دی کی ریس ہوے. او لیلا تے مجنونوں کی سمجھے اور سسیاں تے ہیرانوں کی جانے. فرماندے نے جد ہاتھ مسلم بخاری ہے اور دے کول تے دولت ساری ہے. اور جد ہاتھ مسلم بخاری ہے اور دے کول تے دولت ساری ہے. اور کنز کتوری نو کی سمجھے اور کولا کے آسانوں کی جانے. گل سننے والی ہے.
فرماتے نے توحید تے قائم جان جدی کسے اگے نانی آن جدی توحید تے قائم جان جدی کسے اگے نہیں آن جدی او تیرے خنجرانوں کی سمجھے تیریاں چھریاں زنجیرانوں کی جانے نوجوان کہہ رہے سی جنوں اللہ رکھے دنیا بھی کو طاقت مار سکتی وہ آسمان تو ڈگ کے نہیں مرتا ہوائی جہاز ڈگا گورنر لودھی دے ساتھی مر کے جہاز دے ٹکڑے ٹکڑے ہوئے گورنر لودھی اج بلوچستان کا دندا ہے وہ آسمان تو ڈگ کے نہیں مرتا بوٹا جس دے رزق دا ہریا ہوئے وہ آسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا جس دے رزق دا ہریا ہوئے اور دریا بھی اس نو ڈوبدا نہیں ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے تے خنجر 10 لگ پاویں لکھ لگن خنجر 10 لگ پاویں لکھ لگن مردا نہیں جے ربو نہ مریا ہوئے پروانے میڈیا سروس پروانے ہو بابا جی کیا کہتے ہیں یوٹیوب توحید تے قائم جان جدی کسے اگے نہیں آم جدی بہت سبحان اللہ اور جڑا والے توحید تے قائم جان جدی کسے اگے نہیں آم جدی اور تیرے خنجرانوں کی سمجھے تیریاں چھریاں زنجیرانوں کی جان گل سن والی ہے فرماتے نے جد ہاتھ قرآن مجید ہوئے تے حدیث دیوی تائید ہوئے سمسام میدان دا مالک او تیرے مشرک شریرانوں کی جانے اچھا تو آواز آ رہی ہے اے میرے محبوبہ جی جی رب جی سونیا تیرے آ جان دے بعد میں کسے اور دا سکہ چلن دینا یہی مسئلہ چل حدیث اجے نہیں سمجھے میں ایک دعویٰ کر بیٹھا کہ اجے آمنہ دا لاز دنیا تے آیا نہیں چرچے پہ ہو نہ کوئی نبی نہیں آیا کہ آقا دے چرچے پہلے بولو آقا دے چرچے ایک گل سنو قرآن دی گل سنو دو نبی آئے نے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو 4000 سال پہلے آئے نے کہ ہوا کہ آدھے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمۃ ویزکیہم انک انت العزیز الحکیم اللہ جی اینا دے وچوں ایک رسول بھیج دے اور اجے میرا نبی دنیا تے نہیں آیا اجے میرا مصطفیٰ دنیا تے نہیں آیا اجے میرا پیر دنیا تے نہیں آیا اجے میرا رہنما دنیا تے نہیں آیا اجے آمنہ دا لاز دنیا تے جلوہ فروز نہیں ہویا میں صدقے جاواں 4000 سال پہلے نبی پہ دعا منگ دے نے اور سنو سارے نبیاں تو پیچھے کایا تے آمنہ دے لاز تو پہلو آیا او دا نا عیسیٰ نبی ہے او آن کے کی کہندے نے اے بنی اسرائیل جی کی کہندے ہو فرمایا انی رسول اللہ
علیکم مصدقا لما بین، اے بنی اسرائیل میں تواڈے ول رسول بن کے آیا۔ جناب ہور کی گل ہے؟ فرمایا ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد، اور میں ایک بشارت دین واسطے بھی آیا کہ میرے بعد ایک احمد نامی نبی دنیا سے آنے والا ہے۔ 600 سال بعد میرا مصطفیٰ دنیا سے آئے نے۔ 600 سال پہلے عیسیٰ نبی دعائیاں دے کے گئے نے، بشارتاں دے کے گئے نے، خوشخبریاں سنا کے گئے نے اور چرچے کر کے گئے نے۔ پتہ لگا میرا آقا دنیا سے آیا نہیں، چرچے پہلو ہی نہیں۔ اچھی بولو چرچے کیوں نہ آکھا ورفانا لگا سویا تیرے نام دے چرچے ہوندے رہن گے، تیرے نام دے چرچے ہوندے رہن گے، ہوندے آئے نے ہو رہے نے، قیامت تک ہوندے رہن گے، قبراں چ ہوندے رہن گے، حشر دے میدان چ ہوندے رہن گے۔ اے آقا دی شان سنیا تے وہابیا کو سنیا گا، لکھاں زبان ہر ملک میں ہر علاقے میرے آقا دی عظمت، میرے آقا دے محاسن، میرے مصطفیٰ دے مدارس، میرے مصطفیٰ دے فضائل، میرے مصطفیٰ دے مناقب، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صفات جمیلہ اور اوصاف حمیدہ بیان ہوئے نے۔ پر کعبہ دے رب دی قسمیں جنیاں خوبیاں تے شانہ رحمان نے قرآن چ بیان کر دتیاں نے، دنیا دی کوئی زبان بیان کر سکتی؟ قرآن پڑھیا تے مصطفیٰ دی شان نہ پڑھے، سانو لابے جان دی لوڑ ہی کسی نہ کسی دا پیار ہوئے گل وہ بھی کرتا ہے۔ بولو گل جنوں نانگے سا نال پیار ہے نا، وہ نانگے سا دیا کانفرنساں پیا کرتا ہے۔ جنوں گھوڑے شاہ نال پیار ہے وہ تے اس پیا مناوندا ہے، تے جنوں شاہ دے شاہ نال پیار ہے وہ تے گیت پیا گاندا ہے۔ بابیاں نوں تے شاہ دے شاہ نال پیار ہے نا، اس واسطے ما گلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ نہیں سمجھے قرآن کو، نبی کی شان کو، یہ آواز آتی ہے وما ارسلناک اللہ اکبر اللہ اکبر اللہ کتے آواز آتی ہے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ پارا چھبی آواز ہوتی ہے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروه وتوقروه وتسبحوه بکرۃ وعشیرا۔ یہ ہے قرآن تے ہے صاحب قرآن دی شان۔ اللہ تنو نبی دا پیار عطا فرمائے، اللہ پیغمبر نہ محبت عطا فرمائے۔
اور محبت دے بعد مصطفیٰ دی اطاعت نصیب فرما، اور اطاعت دے بعد قیامت نو نجات نصیب فرما۔ پروانے آ دیکھو ایک اور انداز پیش کرا، میرا آقا جے دنیا تے نہیں آیا تے پہلے جنیاں کتاباں نازل ہوئیاں نے اور میرے آقا دا تذکرہ کر رہی نے مصطفیٰ فی التورات والانجیل یجدونہ مکتوبا عندہم فی التورات والانجیل یامرون بالمعروف وینہون عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون۔ اللہ انہاں دے سینے قرآن دے نور نال منور فرما، اللہ دل دیاں زمیناں قرآن دی باسنا سراب تے شاداب فرما، اللہ ہندیر نگریاں آج جگمگا دے میرے بھائیوں میرے بزرگوں، یجدونہ مکتوبا عندہم فی التورات والانجیل۔ ایتے سپارہ تاواں ہے نا، سپارہ چھپیاں سن لو، آواز آتی ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اٹھے آیا یجدونہ مکتوبا عندہم فی التورات والانجیل، اتھے آیا ذالک مثلہم فی التورات ومثلہم فی الانجیل۔ او جڑا والے ہو آمنہ دے لاز دے تذکرے تورات انجیل وچتے ہے ہی نے، اور نبی دے صدیق فاروق دیاں گلاں بھی لکھیاں ہویاں نے، نبی دے یاراں دے چرچے بھی نے، نبی دے وفاداراں دے تذکرے بھی نے، نبی دے صحابہ دے تذکرے تورات وچ بھی نے، انجیل وچ بھی نے۔ ذالک مثلہم فی التورات ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزرع لیغیظ بهم الكفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منهم مغفرۃ واجرا عظیما۔ پتہ لگا جتنے انبیاء آئے نے میرے آقا دے چرچے کر دے گئے نے، جنیاں کتاباں نے انہاں وچ مصطفیٰ دے نام دے چرچے موجود ہیں۔ اے جے میرے آقا دی عظمت، اے جے میرے مصطفیٰ دی شان، اے جے میرے آقا دا مقام، اے ہے میرے نبی دی شرافت، اے ہے مصطفیٰ دا علو مقام، اے ہے میرے نبی دی ارتفاع مرتبہ، اے ہے نام پاک دی کہکشاں گیری، اے میرے مصطفیٰ دے نام دی آفاق گیری، میرے مصطفیٰ دے نام دی کائنات گیری، اے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے نام پاک دی جہاں گیری ہے۔ اجے آیا نہیں تے تذکرے ہو رہے نے، آیا تے چرچے ہو رہے نے، اور دنیا تو ٹر گیا تے چرچے ہو رہے نے، قبراں چ ہوندے رہن گے، محشر دے میدان چ بھی ہوندے۔
ورفعنا لک تیرا ذکر بلند کیتا کی مطلب سونیا سارے نبیاں دیا خوبیاں ایک پاسے تیرے کمالات ایک پاسے سارے دیا خوبیاں صفات کمالات رل کے تیرے کمالات دا مقابلہ کر سکتے اے جے نبی ساڈے دی شان ہے میرے نبی دا مقام اور ایمان نہ دسو ہاں جڑا والے ہو میرے مخاطب تسی سارے ہی ہو کوئی بریلوی آیا تے لڑائی نہیں دیوبندی آیا تے اج جھگڑا نہیں شیعہ آیا تے او دے نال جنگ و جدل نہیں تسی آئے ہو تے تواڈے نال کوئی تلخی نہیں میں رب دا واسطہ پا کے پوچھنا چاہنا جنوں یہ جہا پیر میسر ہوئے انہاں ناگے شاواں دا دامن پھنتے دا جی کردا اور بولو تے صحیح گھوڑے شاواں دا دامن پھنتے جی کردا میں تے آنا تے کہندیا رہنا تو دیوانہ اے پیراں دا میں دیوانہ محمد دا صلی اللہ اور لان پیتے جنہیں نہیں پڑھنا میں لڑا لڑ لڑائی کر خنجر برسا تلوارا چلا آیا فیرن کر اصا تے کہہ دیا رہنا میں دیوانہ محمد دا تو دیوانہ اے پیران دا میں دیوانہ محمد دا وہابیو تو دیوانہ پیران دا میں دیوانہ محمد دا اور تو پروانہ فقیران دا میں پروانہ محمد تو دیوانہ اے پیران دا میں دیوانہ محمد دا اور تو دیوانہ جڑا والے تو دیوانہ اے پیران دا میں دیوانہ محمد دا تو پروانہ فقیران دا میں پروانہ محمد دا مدینے تو میں صدقے جا مدینہ جان جند میری اور مدینے تو میں صدقے جا مدینہ جان جند میری اور ہجرت گا محمد دی اور دفنانا محمد دا گل سن والی ہے تو پھر دنیا دے درباراں تے پاؤندا ٹکراں کھاندا اور پھر دائرو در سیاں ٹھوکرا تکے ٹھیڈے ٹھڈے کھاندا رہو تو پھر دنیا دے درباراں تے پاؤندا ٹکراں کھاندا مینوں کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا تو پھر دنیا دے درباراں تے پاؤندا ٹکراں کھاندا مینوں کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا اور میرے برادر میں دس رہا ہاں کہ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی عظمت دے ڈنکے کھڑکدے آئے نے جب تک وہابی دا ایک ایک فرزند موجود ہے ڈنکے کھڑکائے گا تے آمنہ دلال دی عظمت دے کھڑکائے گا ایمان نہ دسو اسا کسے دے نام دی کدی امام اعظم کانفرنس کیتی ہے ساڈا تے امام اعظم ایک کے بولو ساڈا امام اعظم اسا کسے دے نام دی کدے غوث اعظم کانفرنس کیتی ہے اور ساڈا غوث بھی ایک ہے تے ساڈا امام اعظم بھی ایک ہے ساڈا غوث اعظم ایک ہے امام اعظم غوث اعظم آسمان تے دے امام اعظم مدینے تے اچھا کدی یہ دسو ہائے گل کی کرا اج لڑائی نہیں کرنا ہے قرآن سنانا ہے چلو کانٹا بدل لینے
میں پوچھنا تے کولوں وہابیاں نے کدی کسی ہور پیر دی سیرت منائی؟ سارے نہیں بولے، اچھی بولو۔ اچھا یہ دسو وہابیاں نے سیرت کانفرنس کدی کیتی ہے؟ آخو کیتی ہے؟ سیرت کانفرنس لکھا ہے، وہابیاں نے کدی سیرت کانفرنس کیتی ہے؟ کیتی ہے۔ سیرت کانفرنس کیتی ہے مصطفیٰ دی۔ تینوں سیرت کانفرنس کرن دا حق گچھے تو نہ ہوئے گا، ناراض تو نہ ہوئے گا، تو آخیں گا گل سمجھ نہیں آئی۔ تو سیرت کانفرنس کر اپنے امام دی، تو سیرت کانفرنس کر اپنے پیر دی، تو سیرت کانفرنس کر آجی دی، تو تقلید کرنا ہے، تو سیرت کانفرنس جدا تو مذہب ماننا ہے، اور تو سیرت نبی کانفرنس کروان کرن دا حقدار نہیں، کیوں تو نبی دی سیرت مانتا ہی نہیں، تو نبی دی سیرت تے چلتا، تو سیرت غیروں دی اپنانا ہے۔ اس واسطے انہاں دی سیرت دی کانفرنس کر، سیرت مصطفیٰ کانفرنس کرن دا حق تے اہل حدیث نو حق ہے۔ اس واسطے اہل حدیث سیرت مصطفیٰ سے چلتے نے، انہاں مذہب ہی سیرت مصطفیٰ ہے۔ گل نہیں سمجھے؟ اور بولو نہیں سمجھے؟ میں سمجھانا، میں سنانا، میں پہنچانا، میں کہنا، میں کہلوانا۔ میرے برادر سن، کلمہ کدا پڑھنا ہے نبی دا، تے مذہب کدا ماننا ہے امام صاحب دا؟ لے بلے پڑھیا مانتا۔ کلمہ کدا پڑھنا ہے؟ لا الہ محمد۔ مذہب کدا ماننا ہے؟ امام صاحب دا۔ اور مینو یہ دسو جڑا والے والے جا کلمہ پڑھ دو مذہب اپنا کوئی نہیں؟ بولو تو صحیح، اور بولو جا کلمہ پڑھ دو مذہب کوئی نہیں؟ سارے نہیں بولے، ڈردے ہو ڈردے ہو۔ جا کلمہ پڑھ دو مذہب کوئی نہیں، اہل حدیث سے جدا کلمہ پڑھتے ہیں او دا مذہب مانتے ہیں، اے نہیں کلمہ او دا مذہب او دا۔ اسی تے ملاوٹ والا سودا رکھ دے ہی، پر جنہوں بچپن تو عادت پی جاتی ہے نا ڈالڈا گھیو کھان دی، ایس عمرے انہوں نے دیسی گھیو دی ایک چمچی دی تے ٹٹیاں لگ جاندیاں۔ اور میرا کی قصور ہے؟ قصور تے تواڈے میدیاں دا۔ اور ایمان نے دسو جمدے ہی جہے بچے ڈالڈے تے لا دیو انہوں دیسی گھیو سکھاندا؟ یزدانی تے دیسی کھوان آیا اگے قصور تواڈے میدیاں۔ اچھا بیویاں کو پوچھ لو بھائی اے جمدیا سار بچیاں نو دودھ دیندیاں نے پانی وچ ملا کے، اوپڑا جہاں لاندیاں نا اوپڑا، تے جے کسے دن بھول کے بغیر پانی دے پیا دین تے بچے نو ٹٹیاں کھلوندیاں لایا جو ملاوٹ والا پہلے دن تو پانی پا کے دینا، پانی پا کے۔ کعبہ دے رب دی قسم اینا مولویاں نے تانوں ملاوٹ والا دین دسیا پہنچایا، اسی خالص سنائیے تے تانوں پکدا، پر میں تے ہن کیوں خالص دا چمچا ہی دینا۔ ساری دکان پہ ڈالڈا ہے ہی نہیں، بولو ڈالڈا، اچھی بولو ڈالڈا، یا ملاوٹ ملاوٹ۔ ایک بندہ پھر دودھ لینا خالص، وہ چھپڑ دا پانی پا لینا، ملاوٹ ہے؟ بولو ملاوٹ۔ ایک بندہ پھر دودھ لے کے کلو دودھ لے کے مسیح دیا ٹوٹیاں دا پانی پا دینا، وہ بھی ملاوٹ نہیں ہے؟ میں تو مسیتوں پانی پایا، چھپڑ دا نہیں پایا۔ اور پاوے پانی چھپڑ دا ہوگا پاوے مسیح دا ہوگا، ملاوٹ ہو گئی۔ اسی بولے ملاوٹ۔ مینو کعبہ دے رب دی قسم ہے پاوے کعبہ اللہ کو زمزم دا پانی پاوے دودھ خالص رہندا۔ اور سونا آمنہ دے لال دے فرمان دے اندر اور رب دے قرآن دے اندر تو ایمان دی بات شامل کر، پاوے
پاوے نبی کسی بھی کر لے پاوے پیر بھی کر لے بات خالص نہیں رہے گی دین خالص نہیں رہے اور ڈالڈے سے لگے رہنے کے خالص بھی چاہیے ارے کو خالص آن لگا اللہ میں تیرے قرآن تو صدقے تیرے نبی دی شان تو صدقے اسی تے جب تک رہاں گے تیرا قرآن پیش کریں گے نبی دا فرمان پیش کریں گے میرے بھائیو جب تک جان وچ جان رہے گی حبیب الرحمان یزدانی خدا دی توحید وچ شرک کرنے والوں کے خلاف ہائے جہاد کرتا رہے گا اور مصطفیٰ دی سنت وچ بدعت دی ملاوٹ کرنے والوں کے خلاف جہاد کرتا رہے کتابوں کے قلعے مسمار کر کے جائے گا اللہ کی توحید کا ڈنکا کھڑکا کے جائے گا جنہیں تو سودا خالص ہوئے انہوں ڈالڈا ویچن کی لوڑ اللہ اللہ بابا جی آندے نے واہ واہ باغ محمدی سونا آج میرے ہاتھ باغ واہ واہ باغ محمدی سونا اور جس دا مالی سونا سید اشرف سب جگ نالو تے پاپ جمالو سونا آن ملے نے باغ محمدی انیک نصیب جنام دے مشرق بدتی ایس گلزارو او پرے پرے رے جان دے یا رب کر منظور دعائی تو فضلاں دا سائی باغ محمدی اندر رکھی اے نال اٹھائی جڑا والے والے سیدھا رستہ سڑک محمدی تے میں کسی بات سناواں آجو رل جو قرآن حدیث رحمت ٹھنڈی چھاواں گل ہو رہی تھی جدا کلمہ پڑھنے آتی مذہب یودا ہی پتہ یہ لگا کہ نبی دا مذہب ہے میرے نبی دا مذہب تو آخر دس کہڑا حنفی ہونا وہ مذہب یا شافعی ہونا وہ مذہب یا شیعہ ہونا وہ مذہب یا بریلوی ہونا وہ مذہب وہ یہی ہے ایسی کیتا جی میں کہا کچھ نہ بولتے اللہ جڑا والے والے پوچھتے ہیں یزدانی دس تو جو آنا نبی دا مذہب ہے تے کیڑا کعبہ دے رب دی قسم نبی دا مذہب حنفی سارے بولو نا شافعی مالکی حنبلی شیعہ بریلوی اچھا جی آپ نبی بریلوی سی تو کھی پبی کی گل لگتی بولا نبی بریلوی سی گل ہی ایسی کھوتری کی لگتی ہے تو منہ ہی خراب ہو جاتا ہے اب بولا نبی بریلوی سی تو واہ اللہ کو ایڈی پیاری گل اور نبی شیعہ سی گل ہی ایڈی کھوتی گئی ہے خدا کی قسم کسی مسلمان نو سکھاندی نبی بریلوی سی توبہ اللہ نہیں پوچھا یہ تو نکالا تو جو نبی دا مذہب ہے دس گس کہڑا اور یہاں دسو دلال نہ ثابت نہ کرا کہ میں ممبر سے آنا چھڑ دیواں گا کعبہ دے رب دی قسم میں بربلا کہاں گا ڈنکے دی چوٹ کہاں گا آمنہ دا لال حنفی نہیں شافعی نہیں مالکی نہیں حنبلی نہیں شیعہ نہیں بریلوی نہیں اللہ کیوں نہیں فرمایا ہے
حنفی مذہب چلیا امام ابو حنیفہ رحمت اللہ اور امام ابو حنیفہ دی جتی یزدانی دے سجدہ تاج دی قدر پوچھتا امام ابو حنیفہ دی او دی جتی دی خاک میری اکھاں دا فرما اینی شان ہے وہ اینا مقام ہے انہاں دا اینی عزت ہے عظمت ہے اور خدا دے دین دیاں خدمتاں کر کے نے پاک بعد لوگ سن لیکن معصوم نہیں سن اچھی بولو معصوم وہی انہاں تے آندی میرے آقا دے 70 سال بعد وہ دنیا تے آئے نے کنے سال بعد سارے بولتے ہو تے اور میانی صاحب یا قبرستانہ بول لو تے صحیح میرے نبی دے 70 سال بعد دنیا تے امام صاحب آئے نے دسو ہاں پڑھے لکھے آئے ہو اہل خرد آئے ہو اہل عقل آئے ہو اہل حدیث بیٹھے ہو اہل توحید بیٹھے ہو اہل سنت بیٹھے ہو مینوں دسو انصاف نہ میں انصاف نہ پوچھنا رب دا واسطہ دے کے پوچھنا جہاں شخص میرے نبی دے 70 سال بعد دنیا تے آیا میرا نبی وہ مذہب سے ہو سکتا ہے بولو ہو سکتا ہے اچھا میرا نبی مال کی بھی نہیں کیوں میرا نبی مال کی بھی کیونکہ امام مالک نے نبی دے 80 سال بعد دنیا پہ آئے نے اور جڑا جڑا والے شخص 80 سال بعد نبی دے پیدا ہوندا میرا نبی وہ مذہب پہ ہو سکتا میرا نبی شافی نہیں کیوں امام شافی میرے مصطفیٰ دے 140 سال بعد دنیا تے آئے نے جڑا شخص 150 سال بعد دنیا تے آندا میرا نبی وہ مذہب تے ہو سکتا میرا نبی حنبلی نہیں امام احمد بن حنبل میرے نبی دے 160 سال بعد دنیا تے آئے نے میرا نبی وہ مذہب سے نہیں ہو سکتا جڑا 1.5 صدی بعد دنیا تے آندا اور بولو میرا نبی شیعہ نبی دے وقت شیعہ کوئی نہیں میرے صدیق دے وقت وچ کوئی نہیں میرے فاروق دے وقت وچ کوئی نہیں میرے عثمان دے وقت وچ کوئی نہیں میرے علی دے وقت وچ کوئی نہیں میرے حسن دے وقت وچ کوئی نہیں میرے حسین دے وقت وچ کوئی نہیں امام باقر دے وقت وچ کوئی نہیں امام جعفر دے وقت وچ شیعہ موجودہ مذہب کوئی نہیں موجودہ جڑی شیعہ دی فکر وہ جعفریہ کہلواندی ہے لیکن بعد وچ مرتب ہوئی ہے چلو جے میں امام جعفر صادق دے وقت وچ ہی مان لوا تے جیڑا شخص 200 سال نبی دے بعد پیدا ہوندا میرا نبی وہ مذہب سے ہو سکتا تے میرا نبی بریلوی بھی اچھی بولو یہ بریلوی مذہب چلیا مولوی احمد رضا خان صاحب تو یہ 1920 دے فوت پہ ہوندے نے اج تو 64 سال پہلے فوت ہوئے نے جہاں شخص نبی دے 1400 سال بعد دنیا سے آیا میرا نبی وہ مذہب سے ہو سکتا کعبہ دی رب دی قسم اچھی بولو ہو سکتا اللہ پوچھتے ہیں کہ نبی نہیں حنفی نہیں شافعی نہیں مالکی نہیں حنبلی نہیں شیعہ نہیں بریلوی نبی دا مذہب کیے دس کیے اللہ پوچھتے ہیں فرمایا یزدانی نبی دا مذہب او وے جڑیاں کتاباں نبی دے وقت وچ اللہ کیڑیاں سن فرمایا اللہ نزل احسن الحدیث اللہ نزل احسن الحدیث لا تحرک به لسانك لتعجل به ان علينا جمعه وقرآنا فإذا قرأناه فاتبع قرآنا ثم ان علينا بيانا ياسين والقرآن الحكيم ياسين والقرآن الحكيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم کتاباں دو نے اللہ دا قرآن نبی دا فرمان جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے ہوندے سن اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم جڑا والے میں رب دا واسطہ دے کے اج فیصلہ لینا بھی چاہنا تے دینا بھی چاہنا وا نبی دا مذہب ہوے جڑیاں کتاباں اس ویلے قرآن تے حدیث اے نبی دا مذہب ہے
صدیق دا مذہب ہے، اے فاروق دا مذہب ہے، اے عثمان دا مذہب ہے، حیدر کرات دا مذہب ہے، طلحہ زبیر دا مذہب ہے، حسن تے حسین دا مذہب ہے، سعد تے سعید دا مذہب ہے، جڑا مذہب سارے صحابیاں دا ہے وہ اج دے وہابیاں دا ہے۔ نعرہ تکبیر، مسلک اہل حدیث، مسلک اہل حدیث، علماء اہل حدیث، سوچ اہل حدیث۔ اسی اج جھگڑے پان نہیں آئے، اج مکان آئے، مک جائیں گے انشاءاللہ۔ تڑا تڑ لوگ وہابی ہو رہے ہیں، مینو ایک آدھا کیوں، میں کیا سودے بڑے مہنگے نے، روز کون ختم دوائے؟ اینی مہنگائی جو روز ختم دوانا والا کھانا جی تے ہو جو بابی، ہو جو جی اجے ویلا اللہ انہوں کتاب و سنت دا پیار عطا فرما، تے لٹیرے مولویاں کو بچا۔ اج بھابی ہو جا جان چھٹ گئی، نہ کل نہ تیجا نہ چاڑیا نہ ساتا نہ یارویں نہ بارہویں نہ کنڈے، آخو نہ زکات، آخو زکات، ہارے پھٹ گئے۔ پاکستان میں کلمہ پڑھنے والے مسلمان کہلوان والے زکات کی چھٹی، عشر کی چھٹی۔ میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدان شہید میڈیا سروس، میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدان شہید میڈیا سروس۔